السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا رب زدني علما رب زدني علما رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تسا احباب دے سامنے حضرت علی رضی اللہ تعالی عنہ اور حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے لخت جگر حضرت حسن اور حسین آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو شہزادے نواسے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دے فضائل مناقب دا تذکرہ کرنا چاہنا۔ کون حسنین کریمین جدوں حضرت حسن
طرفوں دو جانا ذبح کرو، اگر بچیے تے او دی طرفوں ایک جان مینڈا یا اے دی نسل دے اندروں ذبح اللہ دے رستے دے اندر کیتا جائے، عقیقہ کیتا جائے۔ بعض لوگ عقیقے دے موقع تے یہ بڑا اہم مسئلہ سمجھن والا ہے، لوگ عقیقے دے موقع تے بڑا جانور ذبح کر دے نے، تینہ چوں بچیاں دا عقیقہ نہیں کیتا ہوندا تو بڑا جانور عقیقے دے اندر ذبح کر دے نے۔ بڑا جانور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں عقیقے دے اندر کرنا ہے، یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دی مخالفت ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو بچہ پیدا ہوئے 7ویں دنوں دا عقیقہ کرو، 2 جانور چھوٹے اللہ دے رستے دے اندر ذبح کرو، اگر بچیے تو 1 جانور اللہ دے رستے دے اندر ذبح کرو، عقیقہ کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دا عقیقہ خود اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے، اور خود اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن اور حسین دا نام بھی خود رکھے ہے۔ کون حضرت حسن اور حسین؟ جنہ دے بارے اللہ دا قرآن تذکرہ کر رہے ہیں۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جدوں یہ آیت مبارکہ نازل ہوئی، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیوی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر موجود نے، جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آندے نے، حضرت فاطمہ آپ دی لخت جگر رضی اللہ تعالی عنہا آندیاں نے، آپ دے دونوں نواسے حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما آندے نے۔ آپ علیہ السلام اپنی بیٹی نو اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما اور حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہما نو اپنی چادر نیچے کر لیندے نے۔ آپ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے میرے اللہ میرے اہل بیت کو نجاستاں نو نپاکیاں نو دور کر دے، اے اللہ میرے اہل بیت نو پاکیزہ زندگیاں عطا کر دے۔ اونا اہل بیت وچوں نبی علیہ السلام دے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی شامل نے، حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما بھی شامل نے، اور آپ دی بیٹی آپ دی لخت جگر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا بھی آپ دے اہل بیت دے اندر شامل نے۔ اصل اندر اہل بیت گھر والے نو کیا جاندہ ہے، اہل بیت تو مراد نبی علیہ السلام دیاں پہلے نمبر تے آپ دیاں بیویاں نے، اور پھر اہل بیت اندر حضرت حسن، حضرت حسین، حضرت فاطمہ اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہما یہ بھی شامل نے، آل علی، آل عباس یہ بھی شامل نے۔ نبی علیہ السلام نے دعا کر کے فرمایا اللہ اے میرا حسن اور میرا حسین، میری فاطمہ، علی المرتضی رضی اللہ تعالی عنہما فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی، اللہ اے بھی میرے اہل بیت نے،
آپ علیہ السلام نے حضرت حسن حسین اور فاطمہ اور اپنے بھائی چچے دے بیٹے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہم اجمعین اہل بیت کیا ہے۔ اور دوسری روایت حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں اے آیت نازل ہوئی قل تعالوا اتلو، تیسرے پارے دے اندر آیت موجود ہے، نبی علیہ السلام نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو بلایا، حضرت فاطمہ نو بلایا اور حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو بلایا۔ آپ فرماندے نے اللہم ہؤلاء بیتی، اللہ اے میرے اہل بیت نے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو جا رہے نے۔ آپ فرماندے نے اے دنیا کائنات دے لوگو، میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، جب تک تسی نہ دونوں نو مضبوطی دے نال تھامے رکھو گے اس وقت تک تسی گمراہ نہیں ہو سکدے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کتاب اللہ و اطرتی، آپ علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو، میں تواڈے اندر ایک اللہ دے کتاب قرآن جوڑ کے جا رہا ہاں، و اطرتی، اور دوسرے اپنے اہل بیت چھوڑ کے جا رہا ہاں۔ اللہ دے کتاب تے تسی ایمان رکھنا ہے، اللہ دے کتاب قرآن نو تھامے رکھنا ہے، اور میرے اہل بیت دی عزت کرنی جے، انہاں دا احترام کرنا جے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہما فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت احد ادخلہ اللہ النار، نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں اللہ رب العالمین دی ذات دی قسم ہے، جڑا بندہ میرے اہل بیت دے نال بغض رکھے گا، کینہ رکھے گا، نبی علیہ السلام نے فرمایا ہے وہ بندہ جہنم اندر جائے گا۔ اللہ رب العالمین انہوں جہنم رسید کر دے گا جڑا میرے اہل بیت دے نال، میریاں بیویاں دے نال، حضرت حسن حسین، حضرت فاطمہ دے نال، حضرت علی دے نال، آل عباس دے نال بغض رکھے گا، نبی علیہ السلام نے فرمایا وہ بندہ اللہ دی جہنم اندر جائے گا، اللہ رب العالمین اس بندے نو جہنم رسید کر دیں گے۔ کون؟ حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما۔ نبی پاک علیہ السلام نے ایک دفعہ حضرت اسامہ اور حضرت حسن رضی اللہ تعالی عنہما نو پکڑے ہیں۔ آپ علیہ السلام فرماندے نے اللہم انی احبھا فاحبہما، اے اللہ میں ان دعاں دے نال محبت کرنا وا، اللہ تمہیں اسامہ دے نال حسن دے نال محبت کر، اللہ میں حسن دے نال اور اسامہ دے نال پیار کرنا وا، اللہ تمہیں انہاں دونوں دے نال پیار کر۔ کون؟ حضرت حسن رضی اللہ تعالی عنہما۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے میں جدو حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو دیکھنا وا میری آنکھاں سوں زارو قطار آنسو جاری ہو جاندے نے، میری آنکھاں آنسو دے نال بھر جاندیاں نے۔ کوئی پوچھدا ہے جناب ابو ہریرہ تسی کیوں روندے ہو، تہاڈیاں اکھاں
क्यों पानी दे नाल तर हो जांदियां ने। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने मैनू ओ लम्हात याद आ जांदे ने जदों अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम हज़रत हसन दे नाल प्यार करदे सन। हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हु दे नाल मुहब्बत करदे सन। हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हु नू नबी पाक अलैहि सलातो वसलाम बोसे दिया करदे सन। मैनू ओ वक़्त याद आ जांदा है। कौन? हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हु हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु एक दफ़ा असर दी नमाज पढ़ के मस्जिद नबी तो बाहर निकले ने। सामने हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हु बच्चियां दे अंदर खेल रहे ने, बच्चियां दे नाल कूद रहे ने। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हु नू पकड़ देने अपने कंधियां ते बैठा लेंदे ने ते नाल कहंदे ने ए हसन प्यारे तुसी नबी पाक अलैहि सलातो वसलाम दे मुशाबे हो। तुसी नबी पाक दे नाल शक्लो सूरत दे लिहाज नाल तुसी नबी पाक दे नाल मिलदे हो। कोल हज़रत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु भी खड़े ने। हज़रत अबू बकर सिद्दीक फरमांदे ने ए अली तुहाडे नाल तुहाडा बेटा नहीं मिलदा, तुहाडा बेटा अपने नाना मुहम्मद दे नाल मिलदा है। हज़रत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु कोल देख के मुस्करा रहे ने, हंस रहे ने। कौन? हज़रत हसन रज़ी अल्लाह तआला अन्हुमा, कौन? हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा। एक दफ़ा अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस तरह अपने घर दे अंदरों बाहर निकले ने। आप अलैहिस्सलातु वस्सलाम अपने घर दे अंदरों बाहर तशरीफ लै गए ने। हज़रत हसन और हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा इस तरह बाहर खेल रहे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम हज़रत हसन और हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा नू पकड़ देने अपने कंधियां ते बैठा लेंदे ने। एक कंधे ते जनाबे हसन नू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बैठा लेंदे ने, दूसरे कंधे ते हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा नू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बैठा लेंदे ने। कितना सुहाना मंजर होएगा, कितना प्यारा मंजर होएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जदों एक अपने कंधे ते हज़रत हसन नू बैठाया है और दूसरे कंधे ते हज़रत हुसैन नू बैठाया है। सामने नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा मौजूद ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत हसन हुसैन नू अपने दोनों कंधियां ते उठाया। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दे कोल आसा आसा चले जांदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कहंदे ने अल्लाह दे नबी जी तुसी हसन और हुसैन नाल बड़ा ही प्यार करदे हो। नबी अलैहिस्सलातु वस्सलाम कदी हज़रत हसन नू चूमदे ने, कदी हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा नू चूमदे ने, कदी अपने जिस्म दे नाल हज़रत हसन नू लगांदे ने और कदी अपने जिस्म दे नाल हज़रत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा नू हम अपने जिस्म दे नाल मिलांदे ने, मुहब्बत करदे ने, प्यार करदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह मैं अपने हसन नाल भी प्यार करना वा, अपने नवासे हुसैन दे नाल भी प्यार करना वा। अल्लाह मैं अपने हसन दे नाल हुसैन दे नाल प्यार करना वा। अल्लाह तू भी इन्हां दोनां दे नाल मुहब्बत प्यार कर। अल्लाह जेड़ा तेरा बंदा मैं मुहम्मद दे नाल प्यार करदा है ओ इन्हां दोनां दे नाल भी प्यार करे।
نبی علیہ السلام اس قدر حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے نال پیار کر دے. ایک دفعہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اپنے کندھے تے اٹھایا. کوئی کہنے والا کہندا ہے اے حسن کتنی پیاری سواری ہے جس سواری اتے تسی سوار ہو، یعنی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کتنی پیاری سواری جدے اتے تسی سوار ہو. حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے کدیاں تے سوار نے تے نبی پاک علیہ السلام جدو سندے نے فرماندے نے کہن والیا کتنی پیاری سواری ہے، اے کہن والیا سواری بھی بہترین ہے، جس سواری تے اے سوار حسن ہویا اے بھی کتنا پیارا ہے. آپ علیہ السلام نے فرمایا حسین بھی کتنا پیارا ہے جس سواری تے سوار ہویا ہے. کون؟ حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما بیان کر دینے نبی پاک علیہ السلام اپنے گھر دے اندر اس طرح باہر نکلے نے آپ علیہ السلام ایک بازار دے اندر تشریف لے گئے نے. میں بھی آپ علیہ السلام دے نال بازار دے اندر گیا ہاں. نبی پاک علیہ السلام جیڑی چیز آپ علیہ السلام نے خریدنی سی آپ علیہ السلام خرید کے واپس اپنی بیٹی فاطمہ لختے جگر جدے بارے آپ علیہ السلام نے فرمایا اے میری بیٹی میرے دل دا ٹکڑا اے میری لختے جگر میرے دل دا ٹکڑا ہے. آپ علیہ السلام اپنی بیٹی فاطمہ دے گھر دے اندر تشریف لے جاندے نے. آپ فرماندے نے میرا بیٹا حسن کتھے وے، میرا بیٹا حسن کتھے وے. تھوڑی دیر بعد حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے کول تشریف لے آندے نے. اینج حضرت حسن آ رہے نے نبی پاک علیہ السلام دیکھ دینے آپ علیہ السلام آگے بڑھ دینے. آپ علیہ السلام اس طرح حضرت حسن رضی اللہ تعالی عنہ جفی پا لیندے نے. آپ علیہ السلام حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال پیار کر دینے. آپ علیہ السلام فرماندے نے اللہ مینو اس حسن دے نال محبت ہے، اس حسن دے نال پیار ہے. اللہ تو میرے حسن دے نال پیار کر، اللہ میرے حسن دے نال محبت کر. اللہ تو اس بندے دے نال بھی محبت کر، اس بندے دے نال بھی پیار کر، اس بندے نو بھی اپنا محبوب بنا لے جیڑا میرے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال پیار کردا ہے. کون؟ حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کسے کام واسطے نبی پاک علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہویا وا. آپ علیہ السلام نو میرا جیڑا کم سی میں آپ علیہ السلام نو شیئر کیتا تے نبی پاک علیہ السلام نے اپنے جسم اطہر تے چادر لئیے تے چادر دی اندر اس طرح محسوس ہوندا ہے کوئی چیز ہے. نبی پاک علیہ السلام نے چادر پراں کی تھی، ایک سائڈ دی طرف جناب حسن نے اور دوسری سائڈ دی طرف جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہما نے. نبی پاک علیہ السلام فرما دے نے اللہ
میں اپنے حسن دے نال بھی محبت کرنا وا اپنے حسین دے نال بھی محبت کرنا اللہ میں حسن دے نال بھی پیار کرنا حسین دے نال بھی پیار کرنا اللہ تم میرے انہاں دونوں نواسیاں دے نال میرے انہاں بیٹیاں دے نال میرے انہاں شہزادیاں دے نال اللہ تو بھی پیار کر اور فرمایا کہ جڑا اللہ انہاں دونوں دے نال محبت کردا ہے اللہ تو بھی انہاں دے نال محبت کر کون حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما نبی پاک علیہ السلام ایک دفعہ خطبہ ارشاد فرما رہے نے مسجد نبوی آپ علیہ السلام ممبر تے تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ دے رہے نے خطبے دے دوران حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما آ جاندے نے حضرت حسن عمر دے اندر حضرت حسین نالو 1 سال بڑے نے دونوں چھوٹے جے بچے نے مسجد دے اندر آندے نے کدی ادھر گردے نے کدی ادھر گردے نے کدی اٹھ بیندے نے کدی گر جاندے نے نبی پاک علیہ السلام نے خطبے دے دوران آپ نے خطبہ چھوڑ کے حضرت حسن دے نال بھی پیار کیتا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے نال بھی پیار کیتا ہے نبی علیہ السلام نے اپنے نواسیاں دے نال پیار کیتا ہے ایک اپنے نواسے نو سجی طرف ممبر تے بٹھا لیا ہے اور ایک نو کھبی طرف ممبر تے بٹھا لیا ہے آپ فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ نے سچ کیا ہے مال تے اولاد فتنہ ہے نبی علیہ السلام دے اے نواسے آپ علیہ السلام نو انہاں دونوں اپنے نواسیاں دے نال بڑی محبت ہے بڑا پیار ہے آپ علیہ السلام جدوں نماز پڑھان دے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما آ جاندے نبی پاک علیہ السلام سجدے دی حالت دے اندر ہوندے آپ علیہ السلام سجدہ لمبا کر لیندے بعض صحابہ کہندے ہو سکدا ہے آپ علیہ السلام دا اتنا سجدہ لمبا ہو گیا ہے ہو سکدا ہے اللہ دے نبی دی روح پرواز ہو گئی ہوئے یعنی اس قدر آپ علیہ السلام اپنے دونوں انہاں نواسیاں دے نال حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے نال پیار کر دے سجدے دی حالت دے اندر ہوندے آپ علیہ السلام سجدہ لمبا کر لیندے اج بچے مسجد دے اندر آ جان اسی بچیاں دے پیچھے لگ جاندے ہاں بچیاں نو چڑکنے ہاں تاکہ دوبارہ کوئی آن جوگا نہ رہے ساڑی نماز خراب ہوندی ہاں اگر بچے چھوٹے نے نہیں انہوں نے علم اچھی طرح انہوں سمجھاؤ اچھی طرح انہوں نے آگاہ کرو بچے اے اللہ دا کار ہے مسجد دے اندر شور شرابہ کرنا ٹھیک نہیں اے درست نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بڑی بیٹی دی بیٹی نو آپ علیہ السلام امامہ نو آپ علیہ السلام اس طرح اٹھا کے نماز پڑھ دے آپ علیہ السلام قیام دی حالت دے اندر ہوندے آپ دی بیٹی زینب دی بیٹی آندی چھوٹی جی بچی ہے نبی پاک علیہ السلام حضرت امامہ نو قیام دی حالت دے اندر اس طرح اٹھا کے نماز پڑھ دے نبی پاک علیہ السلام جد رکوع دے اندر جاندے اپنی نواسی نو نیچے بٹھا لیندے اور آپ علیہ السلام جدو سجدہ کر دے آپ علیہ السلام سجدے دے اندر چلے جاندے آپ دی نواسی آپ علیہ السلام دی کمر مبارک تے چڑھ جاندی اور پھر آپ علیہ السلام جدو قیام دی حالت دے اندر ہوندے آپ علیہ السلام اپنی نواسی نو اٹھا کے نماز پڑھ دے اسی آ جانے ساڑی نماز خراب ہو جاندی نبی پاک علیہ السلام نے اس قدر بچیاں دے نال محبت پیار کرن دا درس دیتا ہے آپ علیہ السلام فرماندے نے بچے مسجد دے اندر آن بچیاں نو مسجد دے اندروں
بگاؤ نہ، انہوں دوڑاؤ نہ، انہوں چھڑکو نہ، انہوں نال محبت پیار کرو۔ نماز خراب نہیں ہوندی، بچیاں نو اچھی طرح سمجھاؤ، انہوں نے آگاہ کرو کہ بچے اللہ دا گھر ہے، مسجد دے اندر شور شرابہ کرنا ٹھیک نہیں۔ لیکن اگر کوئی بچہ اگوں لنگ جاندا ہے، نماز بندے دی ہو جاندی ہے، یہ نہیں کہ نماز نہیں ہوندی، پکی بات۔ نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما، نبی پاک علیہ السلام فرماندے نے، اے میرے نواسے دنیا تے میرے دو پھول نے، میں انہاں نو سنگ سنگ کے اپنے جسم نو راحت پہنچانا، سکون پہنچانا۔ آپ علیہ السلام فرماندے نے، اے میرا بیٹا حسن اور میرا بیٹا حسین جنت دے اندر نوجواناں دے سردار ہون گے، جنہ دی وفات جوانی دی حالت دے اندر ہوئے گی، قیامت والے دن انہاں دے جنت دے اندر حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما جنت دے اندر سردار ہون گے۔ کون؟ حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہما، جنہ دا نبی پاک علیہ السلام نے خود نام رکھیا، حضرت حسین دا بھی آپ علیہ السلام نے خود نام رکھیا ہے، اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا بھی آپ علیہ السلام نے خود نام رکھیا ہے، اور آپ علیہ السلام نے خود حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہما نو گڑتی دیتی ہے، اور آپ علیہ السلام نے اپنے دونوں نواسیاں دی طرفوں عقیقہ بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود کیتا ہے۔ دو جانور، دو مینڈے، حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما دے پیدائش دے موقع تے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دو عقیقے دے اندر جانور ذبح کیتے نے۔ اللہ تعالیٰ کے دعا ہے کہ اللہ رب العالمین سانو نبی پاک علیہ السلام نے صحابہ جیسی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، جس طرح نبی پاک علیہ السلام نے اپنے نواسے دے نال محبت کیتی ہے، پیار کیتا ہے، الفت کیتی ہے۔ اللہ رب العالمین سانو اس طرح بچیاں دے نال محبت، پیار، الفت کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم۔ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم،
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.